استاد شاگرداں دی تعریف کریں دے کہ اے میرے شاگرد بڑے اچھے ذہین فتین سمجھدار محنتی استاد شاگرداں دی تعریف کریں دا بیٹھا ہوندے وہ قربان منو صحابہ کرام انہاں دے ایمان کو لکھاں دے کروڑاں سلام نہ جنہاں دی تعریف کائنات دا سردار آمنہ دا لال کرے سبحان اللہ جنہاں دی تعریف خود رب کریم قرآن کریم دے وچ کرے سبحان اللہ اور سنو صحابہ کرام نال محبت رکھن اس سارے ایمان دا حصہ ہے اللہ دے محبوب نبی رحمت صلی اللہ علیہ وسلم ایک حدیث پاک آپ فرمانے اللہ اللہ فی اصحابی لا تتخذوهم من بعد غرضا فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی ابغضهم اس سونے محبوب نبی دا فرمان ہر جمعہ اور زمین دے اتے مشرق مغرب شمال جنوب دے زمین دے اتے کروڑا مساجد دے وچ جمعے والے دی ایو آپ دا فرمان ہر خطیب پڑھ دے اور سونے محبوب نبی نے کیا فرمایا آپ صلی اللہ علیہ وسلم فرمانے میری امت دے آمن والے لوگوں میں تو آپ کو اپنے رب دا واسطہ دینا پیا میرے صحابہ دے بارے غلط نہ سوچا ہے بغض نہ رکھا ہے کینہ نہ رکھا ہے نفرت نہ کرا ہے میرے صحابہ کرام کو میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کتنا آپ کا فرمان عالی شان آپ نے فرمایا جیڑا میرے صحابہ نال محبت رکھے سی وہ صرف انہیں دی محبت تک محدود نہیں ان دی محبت میں محمد کریم صلی اللہ علیہ وسلم دے نال محبت ہے جیڑا میرے صحابہ نال بغض رکھے سی او میں محمد کریم صلی اللہ علیہ وسلم دے نال بغض رکھے سی آپ نے فرمایا سنو آپ نے ول خبردار کی دے آپ نے فرمایا جیڑا میرے صحابہ کو تکلیف دے سی وہ میں محمد کریم صلی اللہ علیہ وسلم کو تکلیف دے سی اور جیڑا میں کو تکلیف دے سی وہ میرے رب کو تکلیف دے سی وہ جیڑا رب کو تکلیف دے وے رب دے حبیب شاہ عرب کو تکلیف دے وے سنو آمنہ دے لال دا فرمانے اللہ کو جلدی اپنے عذاب پکڑ گن تھی ساری محبت صحابہ کرام نال ایمان دا حصہ ہونی چاہیے ہونی دی گال کر چھوڑو آمنہ دے لال محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دور مبارک تو گھندے اج تک سارا ایمان عقیدہ اے ہے کہ کتنا لوگوں نے نمازاں لکھا اربا کروڑا لوگوں نے نمازاں پڑھیں رکوع کیتے نے سجدے کیتے نے تابعین دے دور تو گھندے اج تک سارے دے سجدے او بھی سجدے تیجا میرے اندر نمازاں اللہ قبول کرے اللہ دی رحمت دے یقین ہونا چاہیے پتہ نہیں اللہ نہ کرے ایمیں نہ ہوئے ٹکرا نہ ہوئے وہ ساری اون دور تو گھن جائے تک سارے غوث کتب ابدال ولی صلحہ اتقیاء نیک لوگ علماء سارے دے سجدے ایک پاسے اور ایک صحابی کا سجدہ ایک پاسے سبحان اللہ کو او ایک سجدہ پسند ہے ہاں ایک سجدہ رب کو او پسند ہے جرا صحابہ نے کیتے سارے ایمان دا حصہ ہے کہ اسا صحابہ نال محبت کرو اللہ کو دعا کرو اللہ محبت کرن دی صحابہ نال بھی اہل بیت نال بھی اللہ محبت کرن دی توفیق نصیب فرماوے میری گل اوے اہل سنت والجماعت دے لوگوں میں تو کو مبارکباد دینا اسا صحابہ نال محبت رکھنے ہیں اہل بیت نال محبت رکھنے ہیں اولیاء اللہ نال محبت رکھنے ہیں نیک لوگوں نال محبت رکھنے ہیں توجہ اوے کعبہ دے رب دی قسم اہل سنت والجماعت کہندے نال نفرت کہنی کرے کہندے نال بغض کہنی رکھیں دی اللہ کو دعا کرو کریم اللہ سارے دلاں دے وچ صحابہ اہل بیت دی محبت نصیب فرماوے امید ہے مفتی صاحب دا بیان کچھ دیر ہونے محمد واقع ناز خان بابا اٹھو